کر رہے ہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے تیاں دی تربیت کی تھی، بیٹیاں دی تربیت کی تھی، ٹائم تے شادی کی تھی، حصہ دے چھڑیا قیامت دا دن ہوئے گا اللہ انجے کر کے جنت دی اندر میرا ساتھ نصیب فرمائے گا۔ تو ترجمہ پوری گفتگو دا ترجمہ کر لگا دھیان سنیا جے۔ دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ سلسلہ صحیح اندر حدیث میرے آقا نے فرمایا جی تین بیٹیاں جی تین بہناں مختصر او تربیت کرے تین سازی کرے اللہ ایسے باپ انہوں ایسے ویر انہوں جنت عطا فرمائے گا۔ ایک صحابی کہندہ آقا جی دی دو بیٹیاں فرمائے او بھی جنتی ہے، ایک اور بولے کہندہ آقا جی دی ایک تھی فرمائے اللہ انہوں بھی جنت عطا فرمائے او بھی جنتی۔ دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب آداب سکھا لے گا، جن نے تربیت کی تھی ہے دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب آداب سکھا لے گا، جڑا پالے خوب سنبھالے گا او آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا، ہوئے ایجے کر کے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ بخاری جدید دا ترجمہ کر بڑا پیارا ترجمہ دے، جن نے پالیاں بیٹیاں تے کی تھی شادی انہوں اگ تھی ملی آزادی، پالیاں بیٹیاں تے کی تھی شادی انہوں اگ تھی ملی آزادی، کی تھی بدری منیر منادیے سارے جگ نو سمجھا گیا۔ دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا۔ تم ادھر تیار نہ سنی اے بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہندی اپنی اپنی تھا لوگو جنت دی بن دی اچھا لوگو۔ جملہ تو سمجھے آئی نہیں، اگر بیٹی تیرے واسطے باعث جنت، اگر پہن دی تربیت کرے گا اللہ جنت عطا فرمائے گا، اگر بیوی دی عزت خیال کرے گا، بیوی دے حقوق سیمانے میں ادا کرے گا اللہ جنت عطا کرے گا، اگر ماں دی خدمت کرے گا اللہ جنت عطا فرمائے گا۔ اے بیٹی بیٹی ماں ماں ہے، حضرات عرض کرنا اللہ نے کتنی عزت عطا کی تھی تا عرض کر رہے ہیں۔ اے بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہندی اپنی اپنی تھا لوگو جنت دی بن دی اچھا لوگو اچھے رتبے نبی عطا گیا۔ دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا۔ میری بہنہ تم ادھر دھیان نہ سننا، جب بیٹی بہن پابند قرآن دیے نالے آقا دے فرمان دیے او تے رحمت رب رحمان دیے، اللہ ساری تیاں پہنوں نیک بنا دے۔ جب بیٹی بہن پابند قرآن دیے نالے آقا دے فرمان دیے او تے رحمت رب رحمان دیے، سونا رحمت چڑیاں لا گیا۔ دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اے بیٹی خوشبو پریا پھول لوگو جڑے بکن بازار نمل لوگو، اے بیٹی خوشبو پریا پھول لوگو جڑے بکن بازار نمل لوگو، ہیرا موتی ہے انمل لوگو طاہر مقدی گل مکا گیا۔ دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اللہ سانو اولاد حقوق ادا کرنے دی توفیق دے دے، اللہ بیٹے بیٹیاں دی تربیت کرنے دی توفیق عطا فرمائے۔
اور اللہ پاک سانو سارے زندگی شان والے ایمان والی دے دے اور موت بھی اللہ شہادت اور ایمان والی نصیب فرمائے. باقی انشاءاللہ پھر کدی سی اقول قولی ھذا استغفر اللہ لی